الحمد للہ الحمد للہ الذی ابدع الافلاک والارضین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الاخلاء بعضهم لبعض الاخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله رات چونکہ کافی بیت چکی بڑی دیر دے دوست احباب محفل پاک وچ بیٹھے ہوئے نے حضرت زینت المشائخ محسن اہل سنت حضرت قبلہ الحاج میاں محمد معروف احمد صاحب مدہ ذل حلالی رونق کے محفل ہوئے حضرت قبلہ محترم المقام میاں محمد ابو بکر نقشبندی شرکپوری مدہ ذل حلالی نے بڑا والہانہ صادقانہ خطاب فرمایا بڑے مختصر وقت وچ میرے ذمے جو مضمون لگایا گیا ہے اور شاید مجھے یاد پہنتا ہے کہ اس مسجد میں تیسری تقریر ہے اور تیسری ہی شان صحابہ دے موضوع چونکہ جنہ نال دوستی ہوئے تعلق ہوئے بیان سنن بھی کرن بھی دل کر دے لہذا کچھ ناسازی طبع نال معاملہ درپیش ہے لیکن یہ تھوڑا ذوق ساتھ دے گا تے حضرت صاحب دی نظر عنایت نال کچھ عرض کران گے مل کے درود پاک پڑھ لو والا صلی اللہ علیہ یا رسول اللہ
وسلم علیکہ یاران نبی ذی شان سبی پچھلے ذوق نو سامنے رکھ کے بولو یاران نبی ذی شان سبی سب جگمگ نور ستارے نے سچے پیکر پاک وفاواں دے سچے پیکر پاک وفاواں دے جنہ دین تو تن من وارے نے اسلام دے شیر تے غازیو او پہلے پاک نمازیو امت میں سب تو پہلے نمازاں انہیں پڑھیں گے اسلام دے شیر تے غازیو او پہلے پاک نمازیو جنہ پاک رسول دے قدماں وچ اپنے شب روز گزارے نے جنہ پاک رسول دے قدماں وچ مونا محبوب تو موڑے نے گھر بار وطن سب چھوڑے نے جنہ دے کے موڑے ہمت دے جنہ دے کے موڑے ہمت دے بیڑے اسلام دے تارے نے گواج بھی بدر دیاں راوانے صحابہ دیاں پاک وفاوانے گواج بھی بدر دیاں راوانے صحابہ دیاں خوب وفاوانے جنہ کفر دی دھون نوا کے دے جنہ کفر دی دھون نوا کے دے اسلام دے محل اسارے نے بدر دیاں راواں کیویں گواہ نے اس منقبت دے چوتھے شعر وچ چار گلاں سن مدینہ پاک تو نکلنے لگیا میدان بدر اتوار والے دن ٹھلے نہ ایک بستی صفیہ اس پنڈ کو رسول پاک لنگن لگے ہیں صحابہ کرام ول ویکھیا کئیاں دے جسم دے کپڑے نہیں قمیض نہیں کئیاں دے کول سواری دے اکثر کوئی نہیں کئیاں نے کھانا دیر تک کھاتا ہوئے پیٹ بھی خالی پھر بھی نال خوشی نہ چلے آج آپ دے منہ چو لفظ نکلے اللہم انہا لائی افات فہمنہم اے اللہ اے پیدل نے انہوں سواریاں عطا فرما دے وشباؤ فاش بہم اے اللہ کئی دنوں دے فاقے نال نے انہوں رزق عطا فرما دے ارات الفق سے اے اللہ
کئیاں دے جسم تے قمیض نہیں انہاں نوں اعلیٰ پوشاکاں عطا فرما دے وَآلَةٌ فَاغْنِهِمْ بِفَضْلِكَ اے اللہ اے مفلس نے انہاں نوں اپنے فضل نال اس سفر وچ مالا مال فرما دے مقامی زفران تے پہنچے صورتحال مختلف نظر آئی پہلے مختصر افراد تجارتی قافلے دی راہ روکن واسطے نکلے سن پتہ چلیا وہ تجارتی قافلہ تے بچ کے نکل گیا ہن 1000 دے قریب جنگجو کافراں نال ٹکر لگنی ہے جڑے پوری طرح سر تو پیراں تک اسلحے وچ نال سجے ہوئے نے لدے ہوئے نے اسلحے دے نال مرصع نے اس ویلے فرمایا صحابہ بھائی مینوں مشورہ دیو ایسے موقع تے مشورے تو بغیر قدم نہیں اٹھائی اوتے مشورے دیاں دو گلاں سن حضرت مقداد بن عمر اٹھے یا رسول اللہ امد لما اراک اللہ ونحن معاک واللہ لا نقول لکا کما قال بنو اسرائیل موسیٰ اذهب انت وربک فقاتلا انا هؤلاء قائدون ولكن اذهب انت وربک فقاتلا انا معكما مقاتلون حضرت مقداد بن عرض کیتا یا رسول اللہ میرے ماں باپ قربان حضور جدر دلے تسی چلو اسی نال اسی اونج نہیں کہاں گے جی میں موسیٰ دے صحابہ نے موسیٰ علیہ السلام نے کیا انہاں اوکھے ویلے جدو قوم جبارین دے خلاف موسیٰ علیہ السلام چلے تے قوم پتہ چلے نا بڑی بڑی قد و قامت والے بندے نے ساڑھے دشمن تے مخالف تے قوم موسیٰ علیہ السلام نے کہنے کہ موسیٰ تو جا تیرا رب بڑی طاقت والا تو جا تے رب نو لے جو جا کے لڑو اسی اتھے بیٹھے ہیں جت کے آؤ گے تو فتح کی خوشخبری مبارک دے مانگے اسی اتھے بیٹھے ہیں وقت گزر جانتا ہے گلاں تاریخ دا حصہ بن جاندیاں نے حضرت مقداد بن عمر بولے حضور اسی یہ نہیں آکھاں گے جی موسیٰ دے صحابہ آکھیا اسی کہنے حضور تسی چلو اللہ نو یاد کر کے اسی تواڈے نال جانا قربان کران گے فرمایا شیرو علیہ میں نے مشورہ دیو مدینہ شریف کے سردار حضرت سعد بن معاذ اٹھے اے او صحابی نے جنہ دی روح پرواز ہونتے آپ نے فرمایا سی اہتز عرش الرحمن لموت سعد بن معاذ سعد بن معاذ دی موت تے اللہ دا عرش جھوم اٹھے ایو صحابی نے جنہ دی وفات بعد انہاں دی ماں چپ نہیں سی کر دی ماں نو صبر نہیں سی ہوندا تے سرکار اس مائی کول جا کے فرماتے نے مائی صبر کر کیا تو خوش نہیں جدوں تے بندے پیدا ہون لگے نے تے مرن لگے نے تیرا پتر پہلا انسان ہے جنوں ملن لگیاں رب نے ہس کے ملاقات کیتی ایو صاحب بن معاذ نے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علماء اہل سنت او صاحب بن معاذ جنہ دے بارے بیعت وقت سرکار اوپر دی خبر بھی دے رہے نیچے دی کیویں جدوں جنازہ چکیا نا بعد وچ صحابہ عرض کر لگے حضور اتنے لمبے قد والا بندہ حضور تقریباً سارے مدینہ شریف وچ لمبی قدامت والا بندہ صحت مند تے جنازے دا بھار ہی کوئی نہیں سی تے فرمایا بھار کیویں لگدا جنازہ تے 70,000 فرشتیاں نے چکیا ہوا سی تے نیچے بھی نظر دفن کرن لگیا سرکار دے چہرے دی اچانک حالت متغیر سرکار پھر خوش ہو گئے حضور ایک کی فرمایا قبر لگی سی دبان سعد بن معاذ میں دعا کی تھی یہ تے قبر پیچھے ہٹ گئی سرکار دے غلاماں نو قبر دبا کے کی لینا ہے اوتھے ایک نکتہ ہے نکتہ کی ہے کہ اس نیلی چھت کے تھلے صحابہ کرام بڑی شان والے پر ان سعد بن معاذ دی منفرد حیثیت جدوں انہاں دی روح پرواز ہوئی ہے تے مسجد نبوی شریف جنہاں دا خیمہ سرکار پایا جدوں انہاں دی خون والی رگ پھٹ گئی جڑی بند ہوئی سی عرصہ پہلے سرکار انہاں نوں گھٹ کے جفی پا لئی تے سینے لگا کے فرمایا سعد تین آخری سلام کہنا یعنی تیری زندگی دی آخری لمحے انہاں بھی اپنے بازو سرکار دی گردن چ پا دیتے گویا رسول پاک دے سینے لگے روح پرواز ہو قبر نے گھٹ کے لگی کہنا نا جی قبر چاہتی سی جنوں رسول پاک سینے لا کے الوداع کیتا ہے میں بھی تے سینے لا کے ویکھاں نا ذرا
سعد بن معاذ رضی اللہ عنہ مدینے شریف دے سردار اے اٹھے جنگ بدر وال جاندے آؤ وفا کنوں آندے ان عرض کیتا واللہ لکأنک تریدنا یا رسول اللہ حضور ساڈے ماں باپ قربان میں انج لگدا تہاڈا ساڈے قبیلے والا اشارہ ہے فرمایا نام ہاں سعد بن معاذ اٹھے بدر دے میدان پر جاندے جڑی گل کیتی میں اور بھی عبارت پڑھ کے سناؤں گا جن نے ادب احترام عقیدت توجہ نہ سن گے انہیں بہتا فیض خیر خوبی کمال جمال بہتری بلائی بلندی نصیب ہوے گی حضرت سعد عرض کر دینے فقد آمنا بکا وصدقناکا وشہدنا ان ما جیت بھی هو الحق فآتیناکا علی ذالکا عہودنا ومواسیکنا علی السمع والطاعت لک امد یا رسول اللہ لما رتا ونحن ماکا فوالذی بعثک بالحق لما بستردنا بن البحر لخدہ وخدنا ماکا ما تخلف منا رجل واحد وما نکرہ ان تلقى بنا عدونا غدا اننا لصبر في الحرب صدق عند اللقاء لعل الله يريك منا تقر به عينك فسر على بركة الله جواب جڑا دیتا میں عربی بار سنائی ترجمہ سنو کی عرض کر دینے حضرت سعد بن معاذ یا رسول اللہ یا نبی اللہ یہ مدینے دے تاجدار جی اساں تواڈا کلمہ پڑھیا ہوئے اللہ کلمے دیاں برکتاں زیادہ نصیب کرے آکھو سبحان اللہ اساں تواڈا کلمہ پڑھیا ہوئے یا نبی اللہ اساں کلمہ پڑھے اسی گواہی دیتی اسی تصدیق کیتی ہے جو کچھ لے کے آئے ہو حق اور سچ یا نبی اللہ ضرور کلمہ پڑھے نہیں اساں ایک دے اتے وعدے کیتے نہیں السمع والطاعت وعدہ کیتا کہ جو بھی فرماؤ گے سنیں گے والطاعت جویں آکھو گے مننا جو فرماؤ گے سنیں گے جویں آکھو گے مننا یہ سا وعدہ کیتا ہوئے تے حضور جدر نو تواڈا دل کر دینا تسی منہ مبارک کر لو اسی پیچھے نہیں ہٹ دے یا نبی اللہ اس رب دی قسم جن نے تانوں حق دے کے بھیجیا سانو سمندراں وچ چھالاں مارن دا حکم دے کے ویکھو اسی کود کے وکھاواں گے حضور اسی جنگاں وچ صبر کرن والے ہاں دشمن نال لڑائی دے ویلے اسی ڈٹ جان والے ہاں حضور سانو کل دشمن دے مقابلے وچ کھڑیاں کر کے ویکھو تے صحیح اگلے لفظ سنو جے سمجھ آوے تے سبحان اللہ میں مارا مومن کہنا حضور کل سانو دشمن دے مقابلے وچ کھڑیاں کر کے ویکھو لعل اللہ یریک منا تقرب عینک حضور اسی یہ ہو جے کارنامے وکھاواں گے ویکھ کے تواڈیاں اکھاں ٹھنڈیاں ہو جائیں اے او کنی شان ہے اونچی شان محمد دے سب جان نثاراں دی جنہاں شان اچھی نظر آندی ہے جنہاں لذت اچھی نصیب ہوئی ہے اچھی بات نہ مل کے کہہ دیو اچھی شان محمد دے سب جان نثاراں دی سرکار دو عالم دے او نہ سونے یاراں دی ایڈے سوکھے لفظ نے مل گیا کوئی مانتا دے سرکار دو عالم دے او نہ سارے یاراں دی اعتماد نبی کیتا جد اپنے صحابہ تے جملے بھی سنو ایمانے پر غور کرو ایڈے سخت دشمن کے سامنے 313 خالی ہاتھ بندے لا کے بندہ جاندا جنہاں تے اعتماد نہ ہو اپنے گھروں باہر بندہ انہاں بندے نال 2 قدم ہی نہیں چلدا جنہاں تے اعتماد نہ ہو تے پھر ایڈا بڑا ڈاڈا لشکر جس لشکر وچ ابو جہل ورگا بندہ ہو جدے بار رسول پاک فرماندے نے
موسیٰ دے زمانے دا فرعون تے فرعون آیا سی، میری امت دا فرعون ابو جہل موسیٰ دے فرعون تو سخت ہے. ایڈا وڈا دشمن جڑے لشکر چ ہوئے تے سرکار انہاں بندیاں نوں لے کے تر پن جنہاں تے اعتماد نہیں ہو سکدا ہے. پتہ چلیا میرے آقا نوں انہاں تے اعتماد تے مومن صرف ہوے جنوں انہاں تے اعتماد ہوے جنہاں تے رسول اللہ نوں اعتماد. شیر بھی سن لو. اعتماد نبی کیتا جد اپنے صحابہ تے جنگ بدر گواہ ٹھہری اونا شاہ سواراں دی. حضور اسی اکھاں ٹھنڈیاں کر دے مانگا سانو لے کے چلو تسی سانو لے کے چلو میدان بدر. کیسی چار گلاں. تیسری جڑی رات سرکار نے خاص دعا منگی جی پہلے لفظ تواڈے ذہن چ نہیں تے بٹھا لو. اللہم ان تک تہلک هذه الإصابة لا تبد بعدها في الأرض فأنجز لي ما وعدتني اللهم نصرك. فقال ابو بکر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد مناشدت فإنه سينجز لك ما وعدك. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابشر یا ابا بکر اتاک نصر اللہ هذا جبریل آخذ بینان فرسہ یقودہ ولا ثنایاہ لک او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. انہاں چون جو تیسری بات سنو. میدان بدر وچ رات ویلے مخصوص دعاواں دے ویلے پیارے آقا جڑیاں دعاواں کیتیاں انہاں دی خاص دعا ہے رب العالمین یہ 313 دی مٹھی پر جماعت اے ہلاک ہوگی اللہ زمین تے تیری عبادت کسے نہیں کرنی. یہ دی حقیقت والا غور کر سکتا جملے وہ یا رسول پاک دا عقیدہ ہے کہ یہ جڑے 313 نے نا یہ ہوئی نہیں اصل وچ رب دی عبادت دا سبب بننے والے ہیں. جاؤ صحابہ نو مننے والی یہ کتاباں تے گواہ ہیں نہیں جو نہیں مانتے انہاں نے یہ حوالہ نقل کیتا ہے کہ اللہ جے مٹھی پر جماعت ہلاک ہوگی زمین چ تیری عبادت نہیں ہوئی. تے پتہ چلیا جڑی اج عبادت ہو رہی ہے بدر دے مجاہدین دے صدقے ہو رہی ہے. جڑیاں اذاناں ہو رہی ہیں غزوہ بدر دے مجاہداں دے وسیلے نال ہو رہی ہیں. جڑے حج پڑھے جا رہے نے اے بدر دے مجاہدین دے وسیلے نال پڑھے جا رہے ہیں. جنیاں محفلاں ہو رہی ہیں جننے عرس سج رہے نے جننے قرآن پڑھے جا رہے نے جنیاں نیکیاں کیتیاں جا رہی ہیں اے سب رسول اللہ دے صحابہ جو بدر وچ فاتحین بن کے آئے انہاں دے وسیلے نال ہو رہی ہیں. سرکار نے خود لفظ بولے یا اللہ یہ جماعت ہلاک ہوگی تیری عبادت نہیں ہوئی زمین. آپ دا بھی مبارک عقیدہ ہے کہ انہاں دے سر تے عبادت دے سر. اگلے لفظ اے اللہ جی ہلاک ہو گئے تیری زمین کی عبادت نہیں ہونی. اے اللہ جی میرے میں وعدہ کیتا سی پورا کر ہاتھ نے چکے چادر کندھے تے گر گئی. ابو بکر صدیق رضی اللہ عنہ چادر پکڑی سرکار دے کندھے تے رکھ دی. آپ نے پھر ہور ہاتھ چکے پھر چادر گر گئی پھر ہور ہاتھ چکے پھر چادر گر گئی. ابو بکر صدیق یار غار میں نا ہم راز نے عرض کیتا بعد مناشد کی یا رسول اللہ یا نبی اللہ اللہ نو قسماں دینیاں بس بھی کرو. حضور اللہ نے قسمہ دینیا سرکار اس دن اپنی حق دی قسم دے دے کے دعا کر اے اللہ تینوں میرے حق دی قسم اے اللہ جلہ تینوں میرے نہ پیار ہے تینوں وہ دی قسم اے اللہ میری عزت جڑی تیری بارگاہ دی وہ دی قسم تینوں اج مدد کر. آپ ہی دعا کر دیں اللہ میرے حق دی قسم اے اللہ تینوں میری دوستی دی قسم اے اللہ تینوں میرے پیار دی قسم. یارے گار بولے بعد مناشدت یا رسول اللہ یا نبی اللہ اللہ نو قسمہ دینیاں بس بھی کرو. فَإِنَّهُ سَيَنْجِزُ لَكَ اللہ مدد کرے گا. غور فرمائیو یہ تیسری بات غور کریو. اللہ اکبر اللہ مدد کرے گا. یہ لفظ ابو بکر دے منہ چوں نکلے نال سرکار نو تھوڑی جی پونگا ایک لمحے تے آپ فرما دے ابشر یا ابا بکر اتاک نصر اللہ. ابو بکر تینوں مبارک ہوئے اے تیرے کو اللہ دی مدد پہنچ گئی.
اللہ تعالیٰ زدبادیاں کو محفوظ رکھے، محبت نہ سوچو دے پتہ چلے ابو بکر مدد تیرے کو لائی یہ واحد مذکر حاضر کا ضمیر خطاب نہ ہوئے میں مجرم عطا کا ابو بکر تیرے کو آ گئی اللہ کی مدد آئی رسول پاک کو آپ نے ابو بکر نے انہاں قرب عطا فرمایا کہ تو تیرا میرا مٹا چھڑے ابو بکر تیرے کو آ گئی اللہ کی مدد کیویں حاضر جبریل آخذ بعنان فرسہ ابو بکر میرے کو جبریل امین اپنے گھوڑا لے کے گزرے نے تے جبریل گھوڑے دی لگام پکڑی ہوئی ہے تے جبریل تے گھوڑے دے منہ دے اوتے گردوں کو بار تے کٹا مٹی بھی پیا ہویا ہے تینوں مبارک ہوئے تیرے کو اللہ دی مدد آ گئی اور جڑا جنت میں تو جبریل گھوڑا لے کے آئے او دے منہ تے دنیا دی مٹی کیویں پے سکدی ہے پر رب نے فرمایا کہ جبریل اج سانوں فرشتے بھی تے جنت دے گھوڑے بھی وہی سونے لگنے نے جڑے مصطفیٰ دے یاراں دیاں سواریاں دی طرح او بھی گھوڑا گردے کو باہر تے کٹے وچ چٹے ہوئے ہون انج نظر آون جویں مصطفیٰ دے چہرے غلاماں دے گردوں کو باہر نظر آوندے نے نا اج اسلامی شکل بنا کے تسی بھی دنیا تے جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت جشن میلاد مصطفیٰ علماء اہل سنت علماء اہل سنت اس بات وہ نہ جان سارا دا ذکر حضرت ڈاکٹر محمد اقبال لاہوری اپنے انداز میں کر دینے تے کس طرح دعا کر دینے تیرے آسمانوں کے تاروں کی خیر پتہ چلیا جڑا نبی دے یاراں دی خیر منگے اللہ انہوں دعا جہاناں چ خیر عطا فرماندا ہے جنوں خیر دی لوڑ ہے دعا جہاناں وچوں پڑھو دیکھو اج ملک بلکہ ساری دنیا کنیاں پریشانیاں کنیاں افراتفریاں کنیاں ابتریاں وچ پھسی ہوئی ہے جڑا چاہندا ہے پریشانیاں ختم ہون اللہ اپنے محبوب دے یاراں دے صدقے خیر و خوبی دے صاحبان امن و چین دیاں فتحاں عطا فرماوے پڑھو رسول پاک دے صحابہ دے صدقے تیرے آسمانوں کے تاروں کی خیر تیرے آسمانوں کے تاروں کی خیر زمینوں کے شب زندہ تاروں کی خیر زمینوں کے شب زندہ تاروں کی خیر تڑپنے پھڑکنے کی توفیق دے دل مرتضی سوزے صدیق دے دل مرتضی سوزے صدیق دے دل مرتضی سوزے صدیق دے چوتھی گل کیسے چار گلاں کر کے پھر تقریر شروع کریں گے چوتھی گل میدان بدر دی صبح میرے آقا صحابہ دی صف بندی کی تھی حضرت غور کرو نا جڑے بندے دی صف بندی کرن دے لوہے دے لباس نوں کہندے نے زرا زرا ہر کسی دے کول کی صرف ایک مسلمان کول زرا سی کہیں کوئی قمیض ہی نہیں جسم سے قمیض نہیں آئے جو آئے نے کفر دے فرخچے اڑان آئے نے حق و باطل دے ونڈ کران سرکار صف بندی کی تھی صف بندی کی تھی تے سواد بن غزیہ پیٹ ننگیا تے ذرا اگے ودیا ہوئے صف دے وچ تیر سے ہاتھ میں سرکار پیٹ تے لا کے فرمایا اس طرح یا سواد وہ سواد برابر ہو کے کھلو اسی ویلے عرض کیتا حضور تسی مینوں چھڑی ماری ہے نا تے حضور بدلہ دیو آپ نے تیر انہاں نے پھڑا دیتا ہے لو حضور تسی میرے پیٹ تے تیر ماریا جدوں ہلکا جا لگایا اودوں میری قمیض ہے فرمایا نہیں حضور تسی تے قمیض پائی ہے سرکار پیٹ تو کپڑا اٹھا دیتا او بدن نبوت دے نال چمڑ گئے ساتھیاں پوچھیا ابن غزیہ یہ کی کہندا ویندے نہیں موت دی اکھاں چکاں پا کے روتے ہو رہے ہور کڑی نو کی ہونا تے سوچیا دنیا تو جان لگیا آخری کام یہ ہوے کہ میرا وجود رسول پاک دے وجود نال مس ہو جائے یوں نے صحابہ سرکار نے محبت کرنے والے صاف بندی ہوگی توجہ تے پھر میرے آقا صحابہ دے مجمع جے کی تقریر کی تھی او خطیباں کو سن کے نقیباں کو سن کے ادیباں کو سن کے خوش ہونے والے بدر دی صبح امام الانبیاء جڑا خطبہ ارشاد فرمایا میں وہ پڑھ کے سنان لگا توجہ فرمائیے جنہیں ادب نہ سنو گے جنہیں توجہ نہ سنو گے انہیں بہت ہی خیر ملے گی میرے آقا خطبہ فرمایا اما بعد فإنی احسکم علی ما حسکم اللہ عز و جل علیہ وانہاکم عما نہاکم اللہ عنہ فإن اللہ دیم شانہ یامر بالحق ویحب الصدق ویؤتی علی الخیر اہلہ علی منازلہم عندہ بہی یذکرون و بہی یتفاضلون انکم قد
اصبحتم بمنزل من منازل الحق لا يقبل الله منه من احد الا ما ابتغي به وجهه فان الصبر في مماثل الباس مما يفرج الله به الهم وينجي به الغم وتدركون به النجاة في الاخرة فيكم نبي الله يحذركم ويأمركم فاستحيوا اليوم ان يطلع الله على شيء من امركم يمقتكم عليه فان الله عز وجل يقول لمقت الاكبر من مقتكم انفسكم انظروا الى الذي امركم من كتابه واراكم من اياته وعدكم ذات ذلة فاستمسكوا به يرضى به ربكم وعقلوا ربكم في هذه المواطن تستوجب الذي امركم من رحمته ومغفرته ان وعده حق وقوله صدق وإقامه شديد وإنما أنا وأنتم بالله الحي القيوم إليه أرجعنا ظهورنا وإعتصمنا وإليه توكلنا وإليه المصير يغفر الله لنا وللمسلمين. میدان بدر وچ صبح دے ویلے جڑا آپ نے صحابہ چ خطاب کیتا میں پڑھ کے سنائی. اے خطبے دے لفظ ویکھ کے صحابہ دی عظمت پر غور کر. میرے آقا فرماندے نے میرے غلام رب العالمین دی حمد و ثنا تو بعد اے صحابہ میں اسے گل تے جوش دلانا جدے تے رب نے جوش دلایا. میں صرف اسے گل دی موڑنا جدے تو رب نے موڑے. فرمایا رب دی شان عظیم ہے. آکھو سبحان اللہ. سبحان اللہ آکھن واسطے بڑا اللہ جملہ ہے. اللہ دی شان عظیم ہے. اللہ دی شان عظیم ہے. وہ حق نو پسند کردا ہے, صدق دا حکم دیندا ہے. سنو اگلا جملہ تے غور کرو, میرے ول توجہ کرو. سرکار فرماندے نے رب العالمین سچے بندیاں نو اپنی بارگاہ وچ وڈیاں وڈیاں منزلاں عطا فرما دیندا ہے. وڈے وڈے رتبے عطا فرما دیندا ہے. وڈیاں وڈیاں شاناں نال نواز دیندا ہے. فرمایا پھر جدو بندے اللہ دا قرب پا لیندے نے تے پھر اللہ دے ذکر دے نال انہاں بندیاں دا ذکر بھی ہوندا رہندا ہے. کی مطلب جدو رب دا ذکر ہوئے گا انہاں بندیاں دا ذکر بھی ہوئے گا. وہ انج اللہ دے قریب ہو جاندے نے پھر انہاں دا ذکر خدا دے ذکر تو وکھرا نہیں رہ جاندا, پھر انہاں دا ذکر رب دے ذکر دے نال ہی ہوندا رہندا ہے. دوسرا پیرا جڑا خطبے دا پڑھیا ہوتا ترجمہ آپ فرما دینے صحابہ جو صبح دے ویلے جڑے میدان میں جو کھڑے ہو صرف وہ نیکی قبول ہوے گی جڑی اللہ واسطے کی جائے گی. یہ ہو جے اوکھے موقعاں دے صبر کریے تے رب العالمین مدد فرماندا ہے. بندہ ڈٹ جائے تے اللہ کامیابی عطا فرماندا ہے. دنیا وچ بھی عزت ملدی ہے, آخرت دی کامیابی بھی ملدی ہے. تیسرے پیرے دا ترجمہ بدر دے خطبے تے تیسرے پیرے دا ترجمہ فرمایا صحابہ جے میں تانوں جہاد دی گل کرنا پیا, جے جانا قربان کرن دا درس دینا پیا تے میں کدے پیچھے کمرے تے چھپ کے نہیں. فیکم نبی اللہ ہے, اگلیاں صفاں میں تواڈے وچ اللہ دا نبی کھڑا ہے. تواڈے وچ اسی کھڑے تے فرمایا میں تانوں حکم دینا لحاظ رکھنا کہ رب العالمین دی ناراضگی والا کوئی کام نہ ہو جائے. او دی ناراضگی بہت بڑا وبال جے, بہت بڑا عذاب ہے, ناراض نہ ہو جائے. صحابہ بدر وچ کھلو کے اونا حکماں نو ویکھو جڑے رب نے میری زبانی قرآن وچ ارشاد فرمائے نے. چوتھے پیرے دا ترجمہ صحابہ جو میں کہندا ہوندا سا مدینے دے منبر تے بیٹھ کے آؤ رب العالمین اور دے رسول دے دامن نو تھام لو تے تلی دی اوتے سروں ازما لو. جن نے رب نے وعدے کیتے نے سارے سچے اج بدر دے میدان وچ ویکھ لو. آخری پیرے دا ترجمہ فرمایا میں بھی تے تسی بھی اس رب العالمین دے سہارے کھڑے ہاں جڑا ساڈا پشتی بان ہے. اساں سہارا اونوں منے لوٹ کے بھی اودے ول جانا ہے. یہ دے وچ اشارہ سی کہ لوٹ کے اللہ ول جانا ہے. تے جے کوئی ناراض کر کے جائے گا تے بری حالت ہے, تے جے کوئی راضی کر کے جائے گا تے اودا استقبالی ہاراں نال اودا او منظر بنے. تے یہ لفظ سن کے
روحاں جسماں چوں نکلن واسطے تیار جلدی قربان ہون واسطے ہووے کہ انہاں کے پھل کھڑے دے جلب کھولے ایک گل سن کے جڑا اونچی سبحان اللہ آکھے اللہ رسول پاک دی بول دیاں زیارت عطا فرماوے کدی اس طرح اللہ دیدار عطا فرما دے گے رسول پاک مٹھے مٹھے بول ارشاد فرما دے ہون کہ اسی نالے زیارت کر دے ہوئے نالے پیارے بول سن دے ہوئے جدی تھوڑی تمنا ہے تھوڑی بات نہ پڑھ جدی زیادہ تمنا ہے زیادہ بات نہ پڑھ پھول کھڑے دے جلب کھولے پھول کھڑے دے جلب کھولے پھول کھڑے دے جلب کھولے بھئی کیڑا یودی ریس کرے جد منہ وچوں رب بولے کیڑا یودی ریس کرے جد منہ وچوں رب بولے بھئی کیڑا یودی ریس کرے جد منہ وچوں رب بولے وہ تے کہندے ہونگے نہ پانی کو سردا پیندے ہو پانی کو سردا پیندے ہو اے تساں نال تالائیاں لجپال سدیندے ہو جی تساں نال تالائیاں لجپال سدیندے ہو رسول پاک دی بارگاہ دا قرب کیویں ملدا ہے ہن ایتھے اے بات بھی اس حوالے نال سندا جا حضرت ساسا بن جاریہ رضی اللہ عنہ ساسا بن جاریہ سواد عین سواد ہے ساسا بن جاریہ مشہور اسلام کے شاعر اہل بیت کے شاعر سن فرزدق فرزدق اے فرزدق شاعر دے دادا جی نے ساسا بن جاریہ وہ جڑے سب 70 بندے آئے سن نا بنو تمیم دے آپ دی بارگاہ جو مسلمان ہونے واسطے تے آگے کہہ دینے جی اسی کلمہ پڑھن دا ارادہ تے ضرور رکھنے ہیں بس اسی کوئی بعض وقت دے لوگ ہاں حضور اسی پہلو شعر و شاعری دا مقابلہ کرانگے پہلو تقریر دا مقابلہ کرانگے تسی اپنا خطیب کڈو وہ خطاب کرے پھر ساڈا خطیب خطاب کرے گا فیصلہ کرانگے کنے اچھا خطاب کیتا ہے پھر تہاڈا شاعر شعر پڑھے ساڈا شاعر شعر پڑھے فیصلہ کرانگے کدا کلام اچھا ہے تے پھر اسی مذہب قبول کرن دے بارے میں سوچاں گے ساڈے آقا فرماندے نے تمیمی بھائیو میں شعر و شاعری دے مقابلے واسطے تے نہیں مبعوث ہویا پر جے تہاڈا اے شوق ہے تے بھی پورا کر دینے سرکار فرماندے نے کڈو اپنا خطیب انہاں اپنا خطیب کھڑا کیتا انہیں خطاب کیتا تریفاں دے پول بننے اسی او لوگ ساڈے خزانے سارا سال بھرے رہندے نے ساڈے بوے تے جیڑا ہوندا جناب اسی اونوں مالا مال کرنے یہ ہے وہ ہے کر کے بیٹھ گیا آندا میں جو کہنا سی کہہ دیتا ہے آپ نے حضرت ثابت بن قیس ایک روایت میں حضرت جعفر طیار ایک ثابت بن قیس ہم ثابت میں قیس اٹھو تسی اسلام دے خطیب ہو جی دیو جواب ثابت بن قیس اٹھے کہنے لگے سنو تمیمی بھائیو اسی سراسر گمراہی وچ ساں ساڈے وچ رب نے اپنا محبوب مبعوث فرمایا او محبوب جی دا نام ہے محمد رسول اللہ جڑا 14 طبقاں وچ جدا نسب اللہ جدا حسب اللہ جدی ذات اللہ جدی صفات اللہ سرکار دی عظمتاں شاناں دی چند جملے بیان کر کے حضرت ثابت بن قیس رہ گئے ہن انہاں دا شاعر اٹھیا شعر پڑھ کے اپنے قبیلے دیاں خاندانی صفتاں بیان کرنے لگا تھک کے بیٹھ گیا میرے آقا فرماتے نے حسان بن ثابت اٹھو دے شعراں دا جواب دیو ہن حضرت حسان بن ثابت نے شعر پڑھے ہن سنو نتیجہ انہاں دا سردار انہاں دے قبیلے دا سردار سی اقرا بن حابس انہاں دا سردار وہ کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم مینوں میرے باپ دی قسم تہاڈا خطیب ساڈے خطیب تو ود دے تہاڈا شاعر ساڈے شاعر تو ود دے اسی من گئے ہاں ہاتھ اگے کرو اس نوں کلمہ پڑھاؤ وہ ہن ایک ایک کر کے کلمہ پڑھ دے انہاں وچ ایک بندہ ساسا بن جاریہ ساسا بن
یہ کلمہ پڑھن لگا ہے تے توجہ فرمائیو جدو بیعت کر لی رسول پاک دے ہاتھ رکھ کے کلمہ پڑھے ان عجب سوال کیتا یا رسول اللہ میرے ماں باپ قربان ایک بات پوچھنا چاہنا فرمایا پوچھ لو یا نبی اللہ اے تے دسو جڑیاں میں جہالت وچ نیکیاں کیتیاں نے جڑیاں جہالت دے دور وچ نیکیاں کیتیاں تواڈے قدماں وچ آਉਣ تو پہلے میں جڑیاں نیکیاں کیتیاں نے انہاں دا ثواب مینوں ملے گا کہ نہیں میرے آقا فرمان لگے ابن جاریہ وہ تمیمی قبیلے دے خاص بندے وہ 10 کیڑیاں نیکیاں کیتیاں نہیں ساسا بن جاریہ کہندا یا نبی اللہ یا رسول اللہ ایک دن میریاں 2 اونٹنیاں گم گئیاں ایک دن میریاں 2 اونٹنیاں گم گئیاں اونٹنیاں نو لبدا سا پیا اونٹنیاں تے مل گئیاں اونٹنیاں لے کے واپس آن لگا خود میں اونٹ دے اوتے ٹکڑدا سا 2 اونٹنیاں تے میں اونٹ دے نال انہاں اونٹنیاں دی مہر بن لئی واپس آن لگا ایک مکان دے دروازے تے نظر پئی جنگل وچ ایک بندہ دروازے تے بیٹھے انتظار دے انداز وچ جویں گھر دے اندروں کسے خبر دی انتظار ہے بار بار اندر ول ویندے اندروں ایک لونڈی اٹھی دوڑی دوڑی باہر آئی باہر جڑا بندہ بیٹھا ہے اونوں کہندی ہے ہاں ہاں تیرے ہاں ولادت ہو گئی ولادت ہو گئی وہ کہنے لگا ہاں کی پیدا ہویا بچہ کہ بچی لونڈی کہنے لگی بچی پیدا ہوئی تیرے ہاں بچی پیدا ہوئی ساسا رسول پاک نوں واقعہ سناندے نے یا نبی اللہ جدوں وہ بندہ جڑا بوے وچ انتظار کردا سی پیا اونوں پتہ چلیا میرے گھر بچی پیدا ہوئی ہے اونے اسی ویلے رسی کئی وغیرہ لونڈی نوں دتی کہنے لگا اے پھڑ اے ٹویا کڈ تے اس رسی وچ لپیٹ کے اودی گردن ٹوئے چ سٹ کے مٹی پا دے یا رسول اللہ میرے پیراں تھلوں زمین ہل گئی یہ بچی پیدا ہوئی ہے تے پیو سکا بچی نو زندہ درگور کرن لگے حضور میں کہا ہو کے انہوں آکھیا ہو بابا بچی پیدا ہوئی ہے تے زندہ درگور نہ کر میں نو بیچ دے کہنے لگا کی دمیں گا میں کہا 2 میں حاملہ اونٹنیاں نے یہ بھی للہ ہے تے اونٹ بھی للہ ہے اے 2 میں حاملہ اونٹنیاں بھی للہ تے اونٹ بھی للہ یا رسول اللہ حاملہ اونٹنی عرب دے وچ بڑی قیمتی سمجھی جاندی حاملہ اونٹنی عرب دے وچ بڑی دولت سمجھی جاندی حضور میں 2 حاملہ اونٹنیاں تے نالے جڑے اونٹ دے اوتے سوار سا او اونٹ بھی دے دیتا اونٹنیاں بھی دے دتیاں حضور میں اس بچی نو گھر لے گیا میں اس بچی نو اپنے گھر لے گیا اون تھی بنا کے پالیا جوان کیتا جدوں جوان ہو گئی اس بچی دی میں اگے شادی کر دیتی رسول پاک فرمان لگے ساسا ایک کام تیری زندگی جت کنی وار ہوئے عرض کیتا مدینے دے تاجدارا ایک کام میری زندگی جت 360 برائے واقع پیش آئے نے حضور 360 بچیاں زندہ درگور ہون لگیاں میں روکیاں نے تے فرمایا کنی قیمت دے نظر حضور ہر بچی کی قیمت میں 2 اونٹنیاں تے اونٹ رکھیا حضور تسی اندازہ کرو میں 360 بچیاں بچائیں تے ہر بچی دی بری 2 اونٹنیاں تے اونٹ دیتا ہے حضور پوچھنا تواڈے قدماں وچ تے ہون پہنچیاں کلمہ تے ہون پڑھن لگا مسلمان تے اج ہویا وا حضور میں پوچھنا مینوں انہاں دا ثواب ملے گا میریاں نیکیاں قبول ہویاں نے میرے آقا جڑا جملہ فرمایا جے سمجھ آوے تے سبحان اللہ چھٹ آوے فرمایا ساسا تیرے او عمل اللہ نو چنگے لگے نے تائیوں تے تیری میرے نال یاری قائم کر دتی ہے کنیاں شانہ نے کنے مقام مرتبے نے کنیاں نسبتاں نے اچھی شان محمد دے سب جان نثاروں دی اچھی شان محمد دے سب جان نثاروں دی سرکار دو عالم دے او نہ سونے یاراں دی تسی بھی جنوں سونے لگ دے نبی دے سونے یار جنہیں سونے لگ دے انہی وعد نہ کہہ دیو سرکار دو عالم دے او نہ سونے
لگتے ہیں جنی جنی آواز نکلی ہے تو پھر نظر ثانی کرو اپنی حالت سرکار دو عالم دے او نسوں سرکار دو عالم دے او نہ سونے یارا او نہ سونے یارا سب تو تے نام چمکدا پیا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے آقا کریم ایک دن اپنے ہاتھ نال سارے صحابہ نوں ایک ایک برکی کھوائی جن نے خدمت یار بیٹھے سن سب نوں ایک ایک لقمہ کھلایا جڑے لاجپال نے نواز نہیں رہندے ابو بکر دی واری آئی تو ابو بکر تینوں ایک نہیں 3 لقمے کھلاواں 3 لقمے کھلاواں پہلا لقمہ کھلایا میکائیل دی آواز آئی عتیق تینوں مبارک ہوئے دوسرا کھلایا جبریل امین بولے کہنے لگے رفیق تینوں مبارک ہوئے تیسرا لقمہ کھلایا رب العالمین نے فرمایا صدیق تینوں مبارک ہوئے حضرت میرے تے تیرے پیارے نبی پاک علیہ السلام فرماتے ہیں معراج دی رات جڑیاں نشانیاں اللہ نے معراج نشانیاں ماتے کرائیاں نشانیاں مخانیاں لنوریہو من آیاتنا انہو هو السمیع البصیر نشانیاں نشانیاں تے نشانیاں گل سن لو سرکار دے صحابہ جو کسی آدمی نے حضرت عبداللہ بن انیس ایک دن سرکار فرمان لگے بھئی او جڑا خالد بن سفیان حوزلی وہ بڑی بکواس کردا ساڈے بارے جتھے پہندا جڑے بندے پہندا بڑی بکواس کردا ساڈے بارے بڑی زبان چلاوندا ہے اور کون ہے جڑا اودی زبان تو بچائے گا سرکار دے منہ چ لفظ نکل گئے حضرت عبداللہ بن انیس چپ کر کے اٹھے محفل چ گئے او دی حویلی لبی قتل کیتا واصل جہنم کیتا سرکار دے گھر آئے دروازے تے دستک دیتی آپ تشریف لے آئے عبداللہ بن انیس کیویں آئے حضور او جی گندی زبان پھونکدی سی نا تواڈے خلاف ہمیشہ نہیں چپ کروائے ہن نہ بولے فرمایا ادھر سرکار اپنے نال گھر لے گئے عبداللہ او آسا مبارک جڑا جمعے والے دن پھڑ کے کھلوندے فرمایا آسا اتو للہ نشانی دی گل تے رسول اتو للہ ہن سرکار دا آسا سارے سیاںے سن تین شریف والے وہ سرکار دا آسا لے کے باہر نکلے یاراں نے دیکھ کے گھیر لیا عبداللہ ابن انیس ایک کتھوں آئی رسول پاک دیتا ہے اچھا آپ نے تینوں عطا فرما دیتا ہے اے تے میں نہیں پوچھیا کہ واپس لینا نے کہ نہیں صحابہ کہنے میں پوچھ کے تے آپ اے جو پوچھنا ہے تے جو آپ نے دسیا جنی سمجھ آئے انہی آواز نال سبحان اللہ دی چھال ہونی چاہیے ادھر دوبارہ آگے واپس آگے فرمائے ابن انیس کیویں آئے حضور مینوں یار انہیں پوچھیا دوستاں نے کیا جڑا تسی مینوں آسا وار کو دیتا ہے اے میرے کو واپس تے نہیں لینا کیویں دیتا جے فرمایا عبداللہ اے تینوں اس واسطے عطا فرمایا ہے کل جدوں قبراں تو اٹھ کے حشر دے میدان وچ جانا ہے اودوں کسے نے کسے نوں سیاںنا ہے اس دن اے حادثہ تیرے تے میرے پیار دی نشانی ہوے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ علماء اہل سنت علماء اہل سنت زندہ تیرے تے میرے پیار دی نشانی ہوئے گا ہن وصیت کیتی جنوں فوت ہو جاواں میرے کفن دے وچ رکھنا جے دوسریاں چیزاں قبر چ رہ جاندیاں نے نال کو رکھ بھی دے پر جڑیاں مصطفیٰ نے عطا فرمائیں ہمیں حشر دے دل میرے ہاتھ میں چوبے گا جدھر نو جائے گا پتہ چلے گا مصطفیٰ نے عطا فرمایا ہے اے دے تے مصطفیٰ سے تعلق تے پیار دی نشانی ہے آسا
اس لیے میں کہنا نا لوگوں پھر انہوں نے پیار پاؤ جنہاں دی دوستی کام ہونی ہے بن یار نبی دیاں یاراں دا یہ تھوڑا پیار ہے تے تھوڑی واد نہ پڑھ لے یہ درمیانہ پیار ہے تے درمیانی واد نہ پڑھ لے تے چوکھی محبت ہے تے جنی رب نے ہمت دیتی ہو نہیں واد نہ پڑھ بن یار نبی دیاں اے حضرت صاحب دی کرامت ہے کہ میں بولوں گا واللہ آج 24 ماندے نے میں علاج کروا رہا کھانا نہیں کھاتا 24 ماندے نے اتنے آ کے کھانا نہیں کھاتا روٹی چاول پھل دودھ دہی لسی ہر شے بن اللہ تواڈا چہرہ سلامت رکھے آستان عالیہ مولا شریف آستان عالیہ مولا شریف خواجہ خواجگاہ قبلہ صوفی محمد صدیق صاحب اسی کرامتاں دے قائل 24 دن تو پیٹ کھا لیے بول رہے ہیں پیٹ میں کھچا لگ گیا ہمت نہیں پر کوشش کرنے ہیں کہ جنہ دا ذکر ہے انہ دی برکت نہ تے جنہ دی نگاہ ہے انہ دی نگاہ دے صدقے دھیان ہوئے یہ نسبتاں دی گل دوستیاں دی گل یہ پیار دیاں نشانیاں قائم رہن والیاں میرے آقا فرماتے نے معراج شریف دی رات جتھے اور نشانیاں ویکھیاں میری ملاقات سورج نال ہوئی کدے نال فرما سورج نال ملاقات ہوئی تے میں سورج کو پوچھن لگ پیا سورج اپنے سفر دی گل سنا روز سفر کرنا ہے اور روز طلوع ہونا ہے روز غروب ہونا ہے اپنے سفر دی گل سنا سورج عرض کردا یا رسول اللہ سورج عرض کردا یا رسول اللہ جدوں میں سفر کردا جدوں چوکھیاں بلندیاں تے پہنچنا وا جدوں میں خط استوا تے آ جانا ایک باری مینوں خیال آندا میں بڑا بلند ہو گیا وا میں بڑی اونچائی تے چلا گیا میں بڑیاں بلندیاں تے حضور جدوں میں خیال آندا قدرت والوں مینوں حیرت دے سمندر وچ گوتا لگایا جاندا مینوں حیرت دے سمندر وچ سٹ دتا جاندا پھر میں حیرت دے سمندر وچ حضور اوتھے دو شخصیتاں نال میری ملاقات ہوندی ہے حیرت دے سمندر وچ دو شخصیتاں نال میری ملاقات ہوندی ہے فرمایا سورج کیویں سورج عرض کیتا یا نبی اللہ او جڑیاں دو شخصیتاں حیرت دے سمندر وچ مینوں ملاقات دا شرف ملدا ہے انہاں چوں ایک ذات سبق پڑھدی ہے احد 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 دوسری ذات کہندی ہے صدقتا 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 احد دا معنی اللہ ایک اللہ دوسری ذات کہندی ہے ٹھیک کہندے ہو سچ کہندے ہو سچ کہ سرکار فرماتے ہیں سورج جو دوستیاں کون نے سورج کہندا یا رسول اللہ ایک کشتی نو محمد رسول اللہ کہندے نے دوسری نو ابو بکر صدیق کہندے نعرہ تکبیر یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا جے رکھ میں شوق دیداراں دا جنہ مان کفر دے توڑے نے جنہ مان کفر دے توڑے نے طوفانوں دے منہ مولے نے بھئی جنہ چمے رسول دے جوڑے نے جنہ چمے رسول دے جوڑے نے تاکہ اج بھی جوڑ مزاراں دا یہ تھے کہ نقطہ عرض کرن لگا ہاں میرے آقا اکرم مدینے شریف دے بازار میں جا رہے ایک قبر کھودی جا رہی ہے کی ہو رہا ہے قبر کھودی جا رہی ہے قبر فرمایا ممات صحابہ او کون فوت ہویا ہے جب میں آج بھی کوئی قبر کھودی جا رہے تھے لوگ پوچھتے نہیں یار کون فوت ہویا حبشیون جا یا رسول اللہ ایک حبشی باروں آیا سی مدینہ شریف کے فوت ہو گیا دی قبر کھودنے آپ فرماتے ہیں لا الہ الا اللہ ایسے موقع سے سرکاری نہیں فرماتے یہ دی موت اس مٹی تے لے آئی یہ دی موت انہوں اس مٹی تے لے آئی ہے جتو بنیا سی یہ دی موت انہوں اس مٹی تے لے آئی ہے جتو بنیا سی یہ حدیث شرح صدور وچ امام جلال الدین سیوطی ذکر کرتے ہیں
ਇੱਥੇ ਹੁਣ ਈਮਾਨ ਫਰੋਜ਼ ਨੁਕਤਾ ਸੁਣ। ਇਸ ਹਦੀਸ ਦਾ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਬਰ ਬਣਦੀ ਹੈ ਉੱਥੇ ਜਿੱਥੋਂ ਦੀ ਮਿੱਟੀ ਨਾਲ ਬੰਦਾ ਬਣਿਆ ਹੋਵੇ। ਹੁਣ ਮਿੱਟੀ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਵੀ ਫਰਕ ਹੁੰਦਾ ਹੈ, ਕਈ ਖਾਕੀ ਮਿੱਟੀ, ਕਈ ਨੂਰੀ ਮਿੱਟੀ। ਅੱਛਾ ਗੌਰ ਕਰੋ, ਕਬਰ ਬਣਦੀ ਹੈ ਉੱਥੇ ਜਿੱਥੋਂ ਦੀ ਮਿੱਟੀ ਨਾਲ ਬੰਦਾ ਬਣਿਆ ਹੋਵੇ। ਹਦੀਸ ਹੈ ਕਬਰ ਬਣਦੀ ਹੈ ਉੱਥੇ ਜਿੱਥੋਂ ਦੀ ਮਿੱਟੀ ਨਾਲ ਬੰਦਾ ਬਣਿਆ ਹੋਵੇ। ਹੁਣ ਅਬੂ ਬਕਰ ਸਿद्दीक ਦੀ ਕਬਰ रसूल पाक ਦੀ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਹੋਣਾ, फारूक आजम ਦੀ ਕਬਰ रसूल पाक ਦੀ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਹੋਣਾ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹੜੀ ਨੂਰੀ ਮਿੱਟੀ ਤੋਂ ਅੱਲਾਹ ਨੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਸੇ ਨੂਰੀ ਮਿੱਟੀ ਤੋਂ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਸੇ ਨੂਰੀ ਮਿੱਟੀ ਤੋਂ ਉਮਰ ਨੂੰ ਪੈਦਾ। ਇਹ ਮਾਮੂਲੀ ਬਾਤ ਨਹੀਂ, ਇਹ ਮਾमूली शरफ नहीं, पर अजमत उन्होंने नजर आउंदियां जिन्हां दे बातिन रोशन ने। देखो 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 दिखने वाले क़यामत की नजर रखते हैं, किवें किवें देख लेंदे। एक सहाबिया दा नाम हजरत ज़ैनब बिनते हमीद, ज़ैनब बिनते हमीद रज़ी अल्लाह। छोटा जिहा बच्चा 2 साल का बच्चा चुकिया, अपना बेटा अब्दुल्ला बिन हशाम बच्चे का नाम। नबी पाक सलाम की बारगाह चाहिए, या रसूल अल्लाह मेरा पुत्र मुरीद कर लो, बैत कर लो। हुजूर मेरा पुत्र बैत कर लो। सरकार फरमाते एडा छोटा सारा ते है। जो आपने फरमाया था मफहूम, एडा निक्का बच्चा भी बैत होंदा है। बीबी एडा छोटा सारा है, नु की बात करिए। हुजूर मेरा बच्चा बैत कर लो। फरमाया छोटा है, बहुत छोटा है। हुण चौंके सरकार वेख्या बीबी आई बरकत वास्ते ते खाली न मोड़े, लिया बच्चा मेरी झोली च पा। अच्छा अपनी झोली च पा के ना सरकार उस बच्चे नूं ओदे सिर ते हाथ फेर के बरकत दी दुआ कर समझा लै जा। अच्छा वो बच्चे नूं ओदा दादा जदों मदीने शरीफ की मंडी च जांदा है कारोबार करन, उस बच्चे नूं तंगारियां ते चुक लैंदा, मोढे ते चुक लैंदा। लोग कहंदे ने बाबा तू जदों आउणा इस बच्चे नूं लैके आउणा है, वो कहंदा तैनूं की पता है इहनूं किहड़ी झोली च पा के बरकत दी दुआ नसीब। सिर्फ यही नहीं, अगली गल जिहड़ी होर ईमान फरोग, वो बच्चे नूं चुकिया बाबे ने मदीने दे बाजार च। हजरत अब्दुल्ला बिन उमर, अब्दुल्ला बिन जुबैर, दोनों सहाबी रजी उन्होंने वेख लिया, उन्होंने पता जी रसूल पाक इस बच्चे ने झोली च पा के दवा दी। कह लगे बाबा जी असी भी कारोबार वास्ते मंडी च आए, ऐ साडे पैसे भी अपने पैसे च पा लो। वो तल्ले कर रहे ने पिछे पिछे, किसी क्या वखरा कारोबार कर लो, बाबे दे तल्ले क्यों कर दियो। वो कहंदे कारोबार दे वखरा कर लईए, पर जेड़ियां बरकतां इस बच्चे नूं मुस्तफा दी झोली च मिलियां ने। लजपाल नबी मेरा नबी बरकत वाला, जिन्हें बरकत लैनी वो बोले, बाकी कोई ना बोले। लजपाल नबी मेरा नबी बरकत, लजपाल नबी मेरा नबी बरकत वाला, ओ आप भी लाओ दा घर बार भी आला, ओ आप भी आला ओ दा घर बार भी आला। लजपाल नबी मेरा नबी, ओ आप भी आला ओ दा घर बार भी। हजरत अबू तलहा फरमाते ने कि मेरी आदत ऐसी, मैं कोई सफर सरकार के नाल तो बगैर नहीं करता। जी सरकार जिहाद ते जान लगे मदीने शरीफ निकलदे कि मैं नाल निकलदा सी, जे आप वापस आउंदे सन ते मैं आपके नाल दाखिल हुंदा सी। तवज्जो है, नाल ही निकलना नाल ही होना। और राही किड्डे खुश नसीब, मुसाफिर किड्डे खुश नसीब। कहते हैं एक सफर में मदीने शरीफ के कोल वापसी से ठहरे हैं, एक मंजिल मदीने शरीफ रह गए। मेरी बीवी सफर में औरतां भी नाल सन, मेरी बीवी की अबू तलहा मेरे हाँ बच्चे की वलादत का वेला आ गया ते हुण रुकना पेगा। कहते हैं मैं रसूल पाक कीता, हुजूर मैनू तो सादत तो मेरी बीवी रोक लिया। अगे जिन्नी बार सफर किया मदीने पाक तुहाडे नाल निकले हैं, दाखिल होने लगे भी नाल दाखिल होए। अज मेरी बीवी ते हाँ बच्चे की वलादत का वेला करीब आ गया। हुजूर मेरे रह की हुक्म है? फरमाया कि तू बीवी को ठहर, जदों अल्लाह ले आएगा आ जाए। बीवी को ठहरे, सिर फड़ के परेशान बैठे।
بیوی بھی عام نہیں، او ام سلیم اور رسول پاک دے متھے تو پسینہ لا کے شیشیاں پر بھر کے خوشبو میں محفوظ کرنے والا برکتاں دا قائل ہونا کمال ہے۔ آج کئی بندے جی سارے آدم دی اولاد نے، آدم دی اولاد سارے اکو جے ہوئے نا، دیکھو نا جی آدم دی اولاد سارے اکو جے ہی ہوئے، نہیں، ایک باپ دے بیٹے جو اللہ ایک نو بہت ہی شان دے دے حیرانگی والی گل تے نہیں۔ ایتھے 4 تاریخی شواہد دی گل کراں۔ ابراہیم علیہ السلام دے کنے پتر سن؟ 8۔ کنے سن؟ نام سن لو، مدین، مدائن، زمران، یکشان، یشیق، نوح، اسحاق، اسماعیل۔ پر 8 میں تو جڑی شان حضرت اسحاق علیہ السلام تے اسماعیل علیہ السلام دی وہ بلند ہے۔ اسحاق علیہ السلام دی اس وقت بلند کہ بنی اسرائیل دے سارے نبی انہاں دی اولاد وچ آئے، تے جناب اسماعیل دی شان اس وقت بے مثال ہے کہ رب دا محبوب آمنہ دا لال عبداللہ دا چاند اسماعیل علیہ السلام دی اولاد وچ آئے۔ یعقوب علیہ السلام دے 12 پتر سن، کنے؟ بولو تو صحیح، ربیل، شمعون، یہودا، لاوی، بنیامین، یشکر، دان، یکسال، زیالون، جادہ، عاشر، تے 12 یوسف علیہ السلام۔ پر 12 میں جڑی شان یوسف علیہ السلام دی ہے حق ہے۔ سردار مکہ حضرت عبد المطلب دے 12 بیٹے سن۔ جی آج تک ایک موقع تے ترتیب نہ پورے نام نہیں سنے تو سنو، 12 پتر کنے؟ حارث، حجل، حمزہ، مغیرہ، عباس، عبد مناف، عبد العزہ، عبد القعبہ، درار، مصعب، زبیر اور 12ویں عبداللہ۔ اور رسول پاک دا والد ہون دی نسبت صرف حضرت عبداللہ نو حاصل ہے۔ انہاں 12 میں ایک نے عبد مناف کنیت ابو طالب سی، نام عبد مناف دے 4 پتر طالب، جعفر، عقیل تے علی۔ پر چمت جڑی شان مولا علی دی، حضرت مولا علی فاتح خیبر دے 18 پتر سن۔ کنے 18 نام سننے جے؟ عمر، عباس، جعفر، عبید اللہ، عثمان، عبداللہ، ابو بکر، اون، یحییٰ، اوسط، محمد حنفیہ، محمد اکبر، محسن، عمر، عمران، حسن، حسین۔ مولا علی دے 18 پتران دے نام سنے جے نا؟ ایک تیز اے جانو انہاں ناماں میں عمر آپ نے 2 پتران دا نام رکھے، ایک دا نہیں 2 دا، ایک دا نام ابو بکر، 2 دا نام عمر۔ 18 پتر سارے شان والے، پر جڑی شان حسن حسین دی ہے ایسے بات کہنے آنا یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، جدہ دل وچ امام حسین دا پیار ایک مرتبہ گھون جاوے ایمان دی سلامتی نہ لیے، دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، ساتھ شکر کے اپنا کو ایمان بھی حسینی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، حسینیت، حسینیت۔ کنا پڑھیا مجمع مسجد دا آکھو سبحان اللہ۔ چند دن بعد مرول شریف آستانے تے کتنا بڑا اجتماع ہونا ہے، آکھو انشاءاللہ۔ کہ ساڑھا کیدہ کی یہ رونق ہے مساجد میں، شبیر کے صدقے سے رونق ہے مساجد میں، شبیر کے صدقے سے یہ منبر بھی حسینی ہے، یہ اذان بھی حسینی ہے، اور کوئی مان یا نہ مانے اپنا تو عقیدہ ہے، ہر کاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے،
نسبت والو سنو سنو اج لوگوں کو پتا چلے کہ وہ لوگ نے قرآن بڑا پڑھتے ہیں حدیث بڑی پڑھتے ہیں پر یزید دیاں تریفاں تے یزیدیت دا پرچار کرتے ہیں اہل بیت دا نام آئے تے متھے وٹ پہ جاندے نے وہ جڑا صحابہ دی عظمت دا ذکر کرے صحابہ دے دل منان دے تقاضے کرے مطالبے کرے پر اہل بیت دے ذکر تے ٹھڈ چ مروڑ اٹھن سینے وٹ پین اوتھے گواہی دے انہوں اہل بیت نال کوئی پیار نہیں انہوں اس صحابہ دا جڑا بہانہ بنا کے کرتا ہے منکر اہل بیت دا لیکن اہل بیت دا منکر ساڈے نزدیک کو بندہ بے دین ساڈا کیتا کہ یہ گرنے نہیں دیتے ہیں کاندوں سے نوازے کو یا رسول اللہ صحابہ عرض کیتا ساڈے ماں باپ صدقے اج سجدہ اتنا لمبا کیوں کیتا فرمایا سجدے وچ حسین میرے موڈیاں تے سی جے میں سر چکدا حسین ڈگ پیندا او دا ڈگنا وارا نہیں کھاندا گرنے نہیں دیتے ہیں کاندوں سے نوازے کو کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے وہ ساڑھا ایدو اگے بھی کیتا جے سنو اگے بھی کیتا کی چاہتا ہے خدا ان کو حسنین کو چاہے جو اے پوچھ حضرت مولا فاروق اعظم کو عمر ابن خطاب رضی اللہ عنہ شہزادے نو چولی چ بٹھا کے نا امام حسین تے سر تے ہاتھ رکھ کے شہزادے فام بتشار فی رؤسنا الا باللہ وہ شہزادے ساڈے سر دے اوتے عزت دے تاج کنے رکھے نے تواڈے نانے نے رکھے تواڈے باپ نے رکھے تواڈے نانے نے رکھے چاہتا ہے خدا ان کو حسنین کو چاہیں جو سرکار بتاتے ہیں کہ رحمان بھی حسینی ہے نسبت دی گل ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے تے تیرے پیارے سونے نبی پاک اونچی بات نہ کہہ دے صلی اللہ علیہ وسلم آپ ابو بکر بصری و عمر جنتک بلسانی و عثمان روحی و علی آنا من علی ولی او کما قال ہمیں ابو بکر میری آنکھیں عمر میری زبانیں عثمان میری جانیں علی میرے بچوں تے میں علی بچوں علی جو منی وانا من ہو علی میرے بچوں میں علی بچوں کدھر فرمایا ابو بکر انا مدینہ صدق ابو بکر صدقها وانا مدینہ صلابہ امادها وانا مدینہ الحیاء وعثمان جدارها وانا مدینہ العلم وعلی بابها میں صدق دا شہر ابو بکر دی چھت میں مضبوطی دا شہر عمر دے تھام میں حیا دا شہر عمر دی کنداں میں علم دا شہر علی دا دروازہ صحابہ نے کنا پیار حضرت عمیر بن امیہ انصاری رضی اللہ سکی بہن سی مشرک سی بات نہیں ہوندی تکلیفاں دیندی سرکار دے خلاف بولدی منع کر دے نہیں پہن منع بار بار منع کر دے نہیں منع چادر دے نیچے تلوار چھپا کے کر گئے اے بولے پھر بولی تے بہن دا گلا کٹ کے ہمیشہ دی زبان چپ کراتی جو رسول خدا دے خلاف ادھر مدینے شریف ایک مکان دے پچھواڑے خالی جگہ ایک عورت دی لاش ملی کسی نے مسجد نبی کی اطلاع ملی سرکار فجر دی نماز پڑھا کے فرماندے نے بھئی صحابہ میں تانوں قسم دینا اپنے حق دی جڑا میرا حق پہچاندا ہے اون پتہ ہے اس بی بی دا قاتل کون ہے اٹھے ایک نبی نہ صحابی اگاں ہاتھ کر کے بندیاں چ لنگ دے سرکار دے کول آ کے بیٹھ گئے ہاتھ جوڑ کے جسم تھر تھر کمبن ڈیا یا رسول اللہ اس عورت دا قاتل میں حضور دا قاتل میں میری ولد میری بیوی سی حضور دے وچ میرے موتیاں ورگے دو بیٹے نے موتیاں ورگے دو میرے بیٹے نے تے میرا نقصان اس عورت دا قتل ہونا حضور قتل میں کیتا ہے کسی اور کوئی شریک نہیں میرے نال میں کیتا ہے ہمیں کیوں قتل کیتا ہے حضور روز تواڈے خلاف بولدی سی روز بولدی سی میں منع کردا سا نہیں سی بات آئی نبی نہ شخصاں بڑے نے ترلے لے بڑا روکیا نہیں بات آئی حضور پھر میں خنجر چھپا کے لے گیا راتی جدوں تواڈے خلاف بھونکن لگی ہے حضور پھر میں اودے جگر تے تے خنجر رکھ کے چیر کے حضور دا پیٹ پھٹ گیا مزید حاملہ سی مزید پیدا ہونے والا بچہ اودے پیروں چ خون لت پت ڈگ پیا پرواہ نہیں کیتی میں قتل کر کے آیا رسول پاک فرماندے نے گواہ جو اس عورت دا خون معاف ہے
اج بھی فرما برداریاں دے مظہر اتنے ہے بندے کیوں نہ پیچھے پھرن سرکار دے اتنے تے درخت چلتے بلکہ اس وادی وچ گڈیاں اپنے آپ چل رہی طریق عیون اس رستے دا نام ہے وادی دا نام وادی بیدا پہلیاں حاضریاں چ نہیں سی پتا ایسا تیسری حاضری الحمدللہ اس وادی چ 3 مرتبہ گئے ہیں کار تے بھی ٹیوٹے تے بھی بڑے مسجد تے بھی 15 کلومیٹر دا دورانی ہے وہ گہرائی چ نیویں جگہ تے گڈی کھڑی کر دے وہ اپنے آپ چڑھائی چڑھ دی مدینے شریف گڈی انجن بند ہے گڈی دا پہاڑ بھی سواریاں دا بھی چڑھائی اپنے آپ چڑھ کے ہولی ہولی تے جناب 120 کلومیٹر دی رفتار تے پہنچ جاندی ہے انجن بند ہے صاحب تصدیق فرما رہے ہیں کہ ویکھ کے آئے ہیں میرے استاد گرامی قبلہ الحاج مفتی محمد عبداللطیف صاحب جلالی نقشبندی مجددی شیخ الحدیث جامعہ نعیمیہ گڑی شہر لاہور او ملاقات ہوئی زیارت ہوئی فرمان لگے پتہ ہے کیوں چل دیاں نے میں کیا حضور دسو فرمان لگے وہ درخت دا واقعہ اتھے پیش آیا یہودی نے کیسی نشانی فرمایا مانگ کری کہندا جی او ککر اج بھی اس وادی ککر دے درخت کھبے پاسے موجود نے کثرت وہ درخت آئے وہ درخت چل گیا ہے جتھے درخت بغیر پیراں تو چلے آئے امام بصیری فرماتے ہیں تمشی الیہ علی ساقم بلا قدمی جتھے درخت بغیر پیراں تو چل دے نے اوتے گڈیاں بغیر انجن تو چل کے وکھاندیاں نے جڑا ترجمہ دا کیتا نا حضرت وہ چلدیاں کدھر نوں نے مدینے شریف حضرت صاحب کو پوچھو جے اوتے گڈی کھڑی کر دے نا پیچھے نوں منہ ہوے نا مدینے شریف پیچھے او پیچھے نوں چلنی شروع ہو جائے حضرت صاحب تصدیق کر دے نے اسی خود گئے سبحان صاحب اوتھے نا وڈی موٹر نہیں ہوندی او 50 بندیاں والی جی او انڈونیشیا لے آئے تے انہاں ٹوئے دے وچ کھڑی تے کیتی انجن بند ہو گئے تے او پیچھے پکیا مدینہ شریف او پیپسی دا ڈبہ ہوندا ہے جی جی او میں تھلے سٹیا او مدینہ شریف سبحان اللہ آپ فرماتے نے پانی روڑیا ہے تے او بھی تھلے نوں نہیں او تانوں مدینہ شریف نوں جانا ہے اے دا ترجمہ جڑا اعلی حضرت نے کیتا پتہ کی کیتا آپ فرماتے نے کیوں جڑا ہوندا طیبہ میں مر کے ٹھنڈے چلے جاؤ آنکھیں بند سیدھی سڑک یہ شہر شفاعت نگر کی ہے سیدھی سڑک یہ شہر شفاعت نگر کی ہے سیدھی سڑک یہ شہر شفاعت نگر کی ہے جتے درختاں فرما مرداریاں کی وہ تیرے سرکار دے صحابہ نے کیویں جانیں قربان کیتیاں ہونگیاں کیویں جانیں ساریاں کیتیاں ہونگیاں وہ تے اس حد تک رسول پاک کو خوش کرنا چاہتے سن کوئی ایک موقع ایسا ہوتا سی ابو دہدہ رضی اللہ عنہ یا نبی اللہ میں سنے رب نے قرآن میں چاہے تو تاری میں یقرض اللہ قرضا حسنا کون اللہ نے قرض حسنا دے گا گایا ہاں حضور میرے دو باغ نے ایک وچ میں 15-20 بوٹے کھجور دے ورلے ایک وچ 600 کھجور دا درخت ہے میرا گھر بھی اوتھے بڑے سنگھنے باغ تے بوٹے حضور میں قیمتی باغ ہے اللہ دے نام تے تواڈے قدماں وچ قربان کیتا آخری جملے نے غور کرو اسی ویلے اٹھے اپنی بیوی نو کہندے نے میں اللہ نال سودا کر رہا ہاں اللہ رسول نال سودا کر اٹھو انہاں بچے جھولیاں کھجوراں پا کے کھیڈن دے تے کھان دے بیوی بھی ایڈی نیک بد کہن لگی اپنے شوہر نو کہ کامیاب سودے دی مبارک ہوے بچیاں دے جھولیاں جے کھجوراں بال چ دت دتیاں ہن اسی اللہ رسول نو دے چکے ہاں منہ چنگلاں پا کے کھجوراں کڈ کے بھی سٹا دتیاں اللہ رسول نو دے چکے ہاں انج فرمانبرداریاں کرنے والے او بغاوت کیویں کر سکدے نے او مخالفت کیویں کر سکدے نے چونکہ جس ناخوانی دا سلسلہ باقی ہے فقیر اجازت طلب کردا ہے واخر دعوانا ان الحمدللہ رب